حضرت گرامی قدر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ودہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ماغاغ دے کجل والے علم نشرہ دے سینے والے سونے مدینے والے میرے تے تیرے سونے نبی منمونے نبی لجپال نبی با کمال نبی با اختیار نبی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے یوں ہاتھ لب کھولے نے میرے نبی پاک نے فرمایا غلامہ پریشان کیوں ہے ذرا اپنا بازو میرے قریب کری حضرت بلال کہیں دن میں آکھیا اتنی مٹھی بولی بولن والا بڑے پیار نال پوچھدا پیا ہے حضرت بلال نے بازو یقیں کیتے میرے نبی نے ید اللہ دے ہاتھ اٹھائے نے حضرت بلال دی نبس دے دستے مبارک رکھے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلام تینوں تے بڑا ڈاڈا بخار ہے حضرت بلال کہیں دینے اکھاں میں آنسو آگئے بالکل بڑا تیز بخار ہے میرے نبی نے اپنے موڑے تو چادر اتاری چادر دیاں تیمہ لانیاں شروع کی تیاں نے میرے نبی نے لجپال نبی نے چادر دیاں تیمہ لائیاں نے دیوار دے نال رکھیے میرے نبی نے فرمایا بلال حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ کہندے کہ جنہوں نبی پاک نے چادر دیاں تیمہ لا کے رکھے نبی پاک نے فرمایا غلامہ پریشان نہ ہوئی اے دریا چادر تے سر رکھ کے ذرا آرام کر لے حضرت بلال کہندے نے میری ہاں نکل گئی میں کیا آرام کرانگا تے مالک دیاں مارا کنے کھانیاں نے جنہیں آکے میرے کلوں حساب لینے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا غلامہ پریشان کیوں ہے تینوں مار نہیں پینی حضرت بلال کہندے نے پھر چکی کون چلاوے گا میرے نبی نے فرمایا میں جو آگیا وہاں چکی تیری میں چلاواں گا حضرت بلال رضی اللہ تعالیٰ کہندے نے میں نبی پاک دی مٹھی مٹھی بولی بھی سننا وہاں نبی پاک دے ماداغ دے نین بھی تکنا وہاں نبی پاک دی والفجر دی پیشانی بھی ویکھنا نبی پاک دے رخسار بھی ویکھنا واللیل دیاں زلفاں بھی ویکھنا ودہا دا چہرہ بھی ویکھنا حضرت بلال کہندے نے میں دیوار نال ٹیک لا کے بیٹھ گیا ٹکٹکی لگا کے چہرہ ودہا ویکھنا میرے نبی کریم چکی چلان لگے نے اللہ اکبر فرشتیاں دا سردار سدرہ تیرین والا جبریل نبی پاک دی بارگاہ بچے آگے یا رسول اللہ رب دا حکم ہے چکی میں پھیرنا وا میرے نبی نے فرمایا جبریل آج چکی پھیرن دی گل نہیں میں چکی پھیرن نہیں آیا میں تے کسے دا دل پھیرن آیا میں تے کسے دا دل پھیرن آیا میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے چہرے تے ٹکٹکی لگا کے حضرت بلال کہندے نے میں ویکھدا جا رہے ہوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بلال تیرا کم مک گیا ہے لے پھر میں ہن جان لگا حضرت بلال کہندے نے میں پوچھیا او سونی صورت والیاں اپنا نام تے دسدا جاویں میرے نبی پاک نے فرمایا میرا نام ہے محمد میرا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت بلال کہندے نے او محمد جنہوں لوگ جادوگر کہندے نے معاذ اللہ استغفر اللہ او محمد سارا مکہ جدہ دشمن بنے میرے نبی نے فرمایا ہاں بلال میں او یو محمد ہاں جنہوں لوگ جادوگر کہندے نے مکہ دے سارے سردار میرے دشمن بنے نے اللہ اکبر حضرت بلال کہندے نے واللہ قسم جلو کی جادوگر کہندے نے نا توڑا چہرہ جادوگر والا نہیں حضرت بلال کہندے نے میرے نبی نے اپنا نام دسیا ہے دسیا میں جادوگر نہیں اللہ دا نبی بن کے آیا حضرت بلال کہندے نے سونے لوکی ساچی کہندے نے تیریاں یکھیاں دا جادو میرے دل تے بھی چل گیا ہے سونے ہنیا میں نہ جایا جے جاندے جاندے کلمہ پڑھا کے جایا جاندے جاندے کلمہ پڑھا کے جایا رے حضرت بلال کہندے نے کلمہ نبی دا پڑھ لیا شیرے دعاتے اکھیاں لگیاں رے تے دل وچ عشق مصطفیٰ لگ گئی چوٹ
لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے بچ آیا لگ گئی چوٹ اندنی ہاتھ اٹھا کے کہہ ذرا سبحان اللہ لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے بچ آیا تن من دھن دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلا تن من دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلا حضرت بلال رضی اللہ عنہ کہندے نے نبی پاک دا کلمہ پڑھ لیا ہے اللہ اکبر کبیرہ ساری رات بلال ستا کوئی نہیں اللہ اکبر اللہ احد و احمد رسول اللہ احد و احمد رسول رات دا پچھلا پہرے امیہ اٹھیا امیہ دی بیوی کہن لگی اے آوازاں سننا پہ امیہ کہندا کون میرے گھر وچ احد احد نعرے پہ لاندے امیہ دی بیوی کہن لگی تیرا نوکر بلال ہے آج پتہ نہیں کی ہو گیا ساری رات ہو گئی ہے آہد آہد نعرے پہ لاندے امیہ بڑے غصے نہ لایا آکے میں کہتے حضرت بلال بخار نل پہنے لیکن زبان تے آہد آہد نعرے پہ لگ دینے امیہ نے آکھیا بلال ایک کیڑا ذکر شروع کر لے آئی تو لاتو عزانو کیوں نہیں مندہ تو انہا بتان دی عبادت کیوں نہیں کردہ انہا بتان دا نام کیوں نہیں لیندہ حضرت بلال کہندے نے امیہ میں تے اکو اللہ نو مننا اللہ احد اللہ احد اللہ احد امیہ نے منہ تے تماچے مارے امیہ نے بڑا ماریا تے مار کے آکھیا بلال چھڑ دے کلمہ چنگا رمے گا بلال چھڑ دے کلمہ چنگا رمے گا حضرت بلال رضی اللہ تعالیٰ نو مارا کھا کے کہندے نے امیہ تو نہیں جاندہ جس نبی دا میں کلمہ پڑھیا ہے ہی بڑا سونے محمد پہ دل کو فدا کر چکا ہوں محمد پہ دل کو فدا کر چکا ہوں جس ذوق کہتے تسی بھی کہہ دے ہو محمد پہ دل کو فدا کر چکا ہوں محمد پہ دل کو محمد پہ دل کو فدا کر چکا ہوں محمد پہ دل کو فدا کر چکا ہوں جو فرض خدا تھا ادا کر چکا ہوں جو فرض خدا تھا ادا کر چکا ہوں محمد پہ دل کو ایک بڑی دوک نہ کہہ دے ہو محمد پہ دل کو فدا کر چکا ہوں محمد پہ دل کو چکا ہوں جو فرض خدا تھا ادا کر چکا ہوں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے امیہ جتنا مرضی مان لے بس پھر حضرت بلال رضی اللہ